السلام علیکم۔ اچھا جی، چنیوٹ دا نکا تھانیدار وڈے وڈے کماں چ پے گیا، ایہنوں ہن آپاں روکنا کداں وا؟ ایہہ میں گزارش کراں گا وزیر اعلیٰ پنجاب مریم نواز نوں تے آئی جی پنجاب ڈاکٹر عثمان انور نوں کہ ایس نکے تھانیدار نوں پھڑ لئیے۔ نکا تھانیدار نہ صرف بھتہ لین لگ گیا وا، بلکہ بچیاں دے نال گندے کم کروان لگ گیا۔ گندے کم سمجھدے او نا؟ گندے کم کروان لگ گیا وا۔ ہن اسیں ایداں دی گل کراں گے، ٹک ٹاک والے وائلیشن لا دیندے آ، اوہ کہندے ایداں دی گل نہ کرو۔ لہٰذا تہانوں سمجھان واسطے، بچیاں نوں پہلے اغوا کردے آ، گھروں چکدے آ، مطلب سارے رلے ہوئے نا، رل مل کے اوہدے نال گندے کم کرواندے آ، فیر اوہناں کول بھتہ منگدے آ۔ 15,000 روپیہ بھتہ لے وی لیندے آ۔ اوس توں بعد پتہ لگ جاندا کہ 15 ایہناں نے دے تا، ہور دین گے، فیر 10 لکھ دا مطالبہ کر دیندے آ۔ ایہہ کلا نکا تھانیدار ایہہ چ ملوث نہیں ہیگا، ہور لوک وی ملوث نیں۔ لیکن نکے تھانیدار دی گل تہانوں تاں دسن لگا واں کہ اس بندے نے قانون دی وردی پائی ہوئی آ۔ اس بندے دی ذمہ داری اے ساڈی مال، ساڈی جان، ساڈی عزت دی حفاظت کرنا۔ ایہہ بندہ ساڈے مال دے وچوں بھتہ لے رہیا وا تے ساڈی عزت نوں تار تار کروا رہیا وا۔ ہن ایہدا حل تسیں کرنا وا۔ ایف I R پڑھ لئیے۔ ایف I R تہاڈے تھانے چ ہوئی آ، اس توں تہانوں پڑھ کے سنان لگا واں تاکہ آپاں ایہدا کوئی ایداں دا حل کریے کہ آئندہ کوئی نکا وڈا کسے وی قسم دا تھانیدار ایداں دی حرکت نہ کرے۔ فائزہ بی بی مقدمہ درج کرواندی اے تھانہ بھوانہ دے وچ کہ میرے بھانجے دے نال ایہناں ایہناں بندیاں نے، میں نام وی لے دینا، کوئی گل نہیں۔ اک بندے دا نام اے جی نصیر احمد، دوجے بندے دا نام اے جی عبدالرحمن، تیجے دا نام اے جی عمران حیدر، چوتھا جی جاوید اقبال، نکا تھانیدار، چوکی انچارج لگا اے جی تھانہ لنگڑانہ۔ آہ لنگڑا نہیں ہوندا، اوہدے نال دا کوئی لنگڑانہ تھانہ ہونا اوتھے، اوتھے لگا ہویا۔ ایہدے نال ملوث اے جی ثقلین عباس، ایہہ وی چوکی لگا ہویا اوتھے۔ اوس توں بعد اگے آ جی بلال، ایہہ وی اوتھے کتے چوکی لگا ہویا۔ فیر اسد بلوچ ہیگا وا، ایہہ کلوز ٹو لائن ہیگا وا، لیکن کم پورے پا رہیا نال جا کے۔ بعض بندیاں نے رکھے ہوندے آ نا، جیہڑے چوکی انچارج نکے تھانیدار ہوندے آ، اوہناں نال بندے ایداں دے وی رکھے ہوندے آ جیہڑے اگے کرپشن، بدعنوانی، ایہہ دھوکہ دہی دے وچ ملوث ہوندے آ، اوہناں نوں معطل کر دیندے آ، فیر ایہناں نوں نال رکھ لیندے آ، چلو نال رل کے ساڈے اپنی دال دلیا چلاندے رہن گے۔ ایہناں بندیاں نے رل کے فائزہ بی بی دے بھانجے نال بدفعلی کیتی۔ فیر اوہنوں کہیا کہ اگر تسیں بھتہ نہ دتا تے پولیس مقابلے، کیونکہ اج کل بہت چلدے پئے آ۔ فیر بہت سارے ایداں دے بلیک میلر جیہڑے آ، ایداں دیاں کالیاں بھیڈاں جیہڑیاں وا، اوہ چنگے کماں نوں گندیاں کر دیندیاں وا۔ ایہہ جناب عالی پولیس مقابلیاں دا ڈراوا دیندے آ۔ اوہ دیکھیا، اوہ فلاں بندہ مارتا، اوہ دیکھیا، فلاں بندہ مارتا، اوہ دیکھیا، دو سکے بھرا مار دتے۔ سی سی ڈی بڑی ایکٹو ہوئی ہوئی آ، چنیوٹ پولیس وی بڑی ایکٹو ہوئی ہوئی آ۔ بندہ مار دیاں گے تہاڈا، نہیں تے پیسے دے دیو۔ اوہ وچارے کوئی اودھروں پھڑ، کوئی اودھروں پھڑ، کوئی اودھروں پھڑ، پھڑ تڑ کے ایہناں نوں لیا کے پیسے دیندے آ۔ ہن اینڈ they اپر آر پی او فیصل آباد سہیل سکھیرا صاحب، کرپشن تہاڈی ریڈ لائن آ۔ ایہہ وی کرپشن ہوئی اے، بھتہ منگیا گیا۔ بہت شکریہ۔